وسلم علیکہ یا حبیب اللہ. بلند آواز سے پڑھیے صلی اللہ علیہ علی ہوئے پیر تے نہیں پھر گھبرائی دا. علی ہوئے پیر تے نہیں پھر گھبرائی. سارے ذرا مل کے پڑھو سچی آواز میں. علی ہوئے پیر تے نہیں پھر گھبرائی دا. علی ہوئے پیر تے تسی گھبرا رہے ہو اچھی آواز میں پڑھو. علی ہوئے پیر تے نہیں پھر گھبرائی دا. علی ہوئے پیر تے نہیں پھر گھبرائی دا. علی ہوئے پیر تے نہیں پھر گھبرائی دا. جنہ کوئی دکھ دے ہس کے وکھائی دا. علی ہوئے پیر تے نہیں پھر گھبرائی. تھوڑی مہربانی کرو اچھی آواز میں پڑھو. علی ہوئے پیر تے نہیں پھر گھبرائی دا. علی ہوئے پیر تے نہیں پھر گھبرائی دا. جن کوئی دکھ دے ہس کے وکھائی دا. علی ہوئے پیر پھر گھبرائی دا. علی ہوئے پیر تے نہیں پھر گھبرائی دا. کرنا جو علی دیا لالا یک جیے. آپ کو سبحان اللہ. کرنا جو علی دیا لالا یک جیے. تیبہ والے ماہی داؤ لگے دائیں کیے. تیبہ والے ماہی داؤ لگے دائیں کیے. ایسے بندے نال نہیں ہو سانگا بڑھائی دا. ایسے بندے نال نہیں ہو سانگا بڑھائی دا. ایسے بندے نال نہیں ہو سانگا بڑھائی دا. جنہ کوئی دکھ دے ہس کے وکھائی دا. علی ہوئے پیر تے نہیں پھر گھبرائی دا. علی ہوئے پیر تے نہیں پھر گھبرائی دا. جنہ کوئی دکھ دے ہس کے وکھائی دا. علی ہوئے پیر تے نہیں پھر گھبرائی دا. علی ہوئے پیر تے نہیں پھر گھبرائی دا. آپ کو سبحان اللہ. مولا علی دے شیر دی آمد ہو رہی اچھی آواز میں. آپ کو سبحان اللہ. رب دا شیر علی علی کوئی عام نہیں. رب دا شیر علی علی کوئی عام نہیں. علی جنہ دتا دینا نبی نے بھی جام نہیں. علی جنہ دتا دینا نبی نے بھی جام نہیں. پیار مولا علی والا سمجھ وسائی دا. پیار مولا علی والا سمجھ وسائی کو. پیار مولا علی والا سمجھ وسائی دا. پیار مولا علی والا سمجھ وسائی دا. جنہ کوئی دکھ دے ہس کے وکھائی دا. علی ہوئے پیر تے نہیں پھر گھبرائی دا. انتہائی خوبصورت میسج. آپ کو سبحان اللہ. میں سمجھتا ہوں کہ پوری محفل کا اور بڑا شاندار میسج. قبلہ شاہ صاحب بیٹھے ہیں, یہ بھی شاعری لکھتے ہیں, بڑا خوبصورت میسج ہے. ذرا کہیں سبحان اللہ.
جتھے نہ پڑھایا جاوے جتھے نہ پڑھایا جاوے پردہ بطول دا جتھے نہ نصاب ہووے علی تے رسول دا جتھے نہ پڑھایا جاوے پردہ بطول دا جتھے نہ نصاب ہووے علی تے رسول دا توجہ انج دے سکول چ نہیں بالانو پڑھائے گا انج دے سکول چ نہیں بالانو ذرا اظہار کرو تائید کرو میری انج دے سکول چ نہیں بالانو پڑھائے گا انج دے سکول چ جتھے نہ پڑھایا جاوے نعرہ حیدری جتھے نہ پڑھایا جاوے جتھے نہ پڑھایا جاوے پردہ بطول دا علی ہووے پیر تے نہیں پھر گھبرائی دا علی پیر صاحب دی زیارت کرو مرشدانی اور اچھی آواز لاکھو علی ہووے پیر تے نہیں پھر گھبرائی دا علی ہووے پیر تے نہیں پھر گھبرائی دا جنہ کوئی دکھ دے ہس کے وکھائی دا علی ہووے پیر تلی پھر گھبرائے دا اور جتھے نہ پڑھایا جاوے پردہ بطول دا جتھے نہ پڑھایا جاوے پردہ بطول دا جتھے نہ نصاب ہووے علی تے رسول دا جتھے نہ نصاب ہووے علی تے رسول دا انج دے سکول چ نہیں بالانو پڑھائی دا انج دے سکول چ نہیں بالانو پڑھائی دا جنہ کوئی دکھ دے ہس کے وکھائی دا علی ہووے پیر تلی پھر گھبرائی دا علی ہووے پیر تلی پھر گھبرائی دا جنہ کوئی دکھ دے ہس کے وکھائی دا علی ہووے پیر نعرہ حیدری